آقا علیہ الصلوۃ والسلام دی اپنی امت نال محبت۔ آقا علیہ الصلوۃ والسلام نے مکہ کے اندر جدوں اعلان نبوت فرمایا اور دسیا لوگوں کے لوگوں میں تہاڈی طرف اللہ دا رسول بن کے آیا اور ہر چیز دے واسطے رسول بن کے آیا۔ لوگوں نے انکار بھی کیتا، طرح طرح دیاں تکلیفاں بھی دتیاں۔ آقا علیہ الصلوۃ والسلام نے خود فرمایا جتنے بھی انبیاء نے ہر نبی اس دین کی خاطر ستایا گیا، فرمایا جتنا میں ستایا گیا اتنا کوئی بھی نبی نہیں ستایا گیا۔ اس تو پہلے اس دنیا دے اندر اللہ رب العزت دی عطا کیتیاں نعمتاں دے وچوں بے شمار نعمتاں، ہر نعمت بے مثال ہے۔ ہر نعمت دا دنیا دے اندر کوئی انسان توڑ نہیں پیدا کر سکیا۔ وجود انسان دا سارا نعمت ہے، ایک ایک پرزے توجہ دیتی جائے محسوس ہوتا ہے۔ جدو ہاتھ غور کریے وہ ہاتھ نہ ہوئے تو انسان شکار ہے۔ اگر انسان کی توجہ تھوڑی کان نال چلی جائے پھر سوچے کہ یار اگر کان نہ ہوں تو پھر بھی انسان کا جیونا مشکل ہے۔ اگر اکھ نہ ہوئے تو اکھ دا نہ ہونا بھی جڑا ہے ایک بہت بڑا عذاب ہے۔ اکھ تو بغیر دنیا کی کوئی رونق نہیں۔ اس تو اگے انسان دے وجود دے اندر جان ہے، جان دا بھی توڑ کائنات دے اندر نہیں کوئی انسان عطا نہیں کر سکتا۔ یہ اللہ رب العزت کی عطا کی جتنیاں بھی نعمتاں نے کسی نعمت دا بھی توڑ نہیں دنیا دے اندر کوئی نہیں موجود۔ ان ساری نعمتاں دے وچوں سب نال وڈی نعمت وجود مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ آقا علیہ الصلوۃ والسلام دے نال تعلق نہ ہوئے انسان دا، حضور دی غلامی دے اندر نہ ہوئے انسان، ساری نعمتاں کر کے ایک ایک کر کے انسان کو خس جائے ختم ہو جائے، اتنا دکھ نہیں جتنا حضور دے نال تعلق ٹوٹ جان دے نال دکھ ہے، نقصان دے۔ آنکھ نہیں تو جیسی کیسی اللہ نے لکھی ہے زندگی تے بسر ہو جانی ہے۔ مرے گا اگر ایمان دی حالت نال گیا تو سمجھو اس آنکھ نالوں اللہ عظیم اکھاں دن قیامت ادا کر دے گا۔ سبحان اللہ۔ لیکن ایک وجود مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ایسا وجود ہے جس نال اگر دنیا تے تعلق ٹوٹ گیا تو اسے خیال کے اندر بھی نہ آوے کہ شر کے اندر جڑ جاوے گا۔ یہ دنیا دے ایک خاصہ ہے، دنیا کے اندر حضور نال تعلق ہے تو سمجھو کامیاب ہو۔ تو عرض یہ کرنا چاہنا مکے دے لوگاں نے طرح طرح دیاں تکلیفاں دتیاں، بے شمار آقا علیہ الصلوۃ والسلام دی ذات نے ستایا۔ پھر مکے دیاں لوگاں آقا علیہ الصلوۃ والسلام نے پچھلیاں قوماں دے بارے دسیا، لوگو سمجھو پچھلیاں قوماں تے اللہ دے نبی بھی آوندے رہے، اللہ دے رستے تے بلاندے رہے، اپنی نبوت دا رب دی الوہیت دا دس دے رہے۔ جنہاں لوگاں نے نافرمانی کیتی انہاں تے طرح طرح دے عذاب آئے، اس دے اندر کوئی شک نہیں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جدوں انہاں لوگاں نے اللہ دے عذاب تو ڈرایا، جدوں دسیا اللہ دا عذاب بڑا سخت ہے، اللہ دی پکڑ بڑی سخت ہے، جدوں وہ پکڑ دے تے پھر وہ انسان ہوئے تے شکل بندر دی طرح بنا دیندہ ہے۔ اگر نافرمان ہو جائے رب دی پکڑ آ جائے تے پتھراں دی بارش کرا دیندہ ہے۔ اگر وہ دی پکڑ آ جائے رب کریم ہے، طاقت والا، ہر چیز کا مالک ہے، بستیاں الٹا کے تے مودیاں کر دیندہ ہے۔ اور رب اگر سزا دین تے آوے تے قوم گناہ کرے تے اللہ آندہ ہے انی دیر تک انہاں دی توبہ قبول نہیں ہونی جب تک کہ اپنے آپ نے قتل نہ کر لیں۔
ان عذاباں دے وچوں کوئی بھی عذاب حضور دی امت تے نہیں آیا. حضور نے فرمایا قوم ڈر جاؤ, اللہ دی پکڑ بڑی سخت ہے اور تو ڈرو. ایک تے انہاں نافرمانی کیتی مکے دے لوگاں نے, دوسرا ستایا, تیسرا انہیں یہ کہا کہ وہ جڑا عذاب دی سن دھمکی دین دیو نا, جڑے عذاب تو ڈران دیو وہ آن دیو, وہ عذاب آن دیو, نہ روکو آن دیو. ہون ایک بندہ دنیا دے اندر کسی انسان نے تکلیف دے تو خاموش ہو جائے, وہ بندہ جنہیں نال زیادتی ہوئے, جن تکلیف دیتی جائے تو دو وجہ ہوتی ہیں. پہلی وجہ انسان ماڑا ہوئے, جڑا زیادتی کر رہے ہو ڈاڈا ہوئے, اپنی کمزوری دی وجہ تو بندہ خاموش ہو جاندہ ہے. ایسا ممکن نہیں ہوتا ہے دنیا دے اکثر ہو جاندہ ہے, کسی نہ زیادتی ہوئی تو بالکل خاموش ہو جاندہ ہے. وجہ صرف یہ ہوتی ہے وجہ زیادتی کر رہے ہو ڈاڈا. تو ایسا تو نہیں کہ حضور دی ذات نالوں یا رب دی ذات نالوں مکے دے لوگ ڈاڈے سن, ایسا نہیں سی. جے نمرود اللہ دے نبی خلیل علیہ السلام دی توہین کرے تے رب ایک مچھر سر دے وچ رکھ کے تے او دی پھر او زندہ رکھ کے, حالانکہ فطرت عمل انسان دے وجود دے اندر کوئی کیڑا داخل ہو جائے تے او زندہ نہیں رہ سکتا. مچھر سی ناک سے گیا, دماغ سے زندہ رہا تو ہل چل مچائے, اپنے اوپراں نال الجھن بنائے. جڑا بندہ دربان سی پکھی چلن والا, وہ ڈیوٹی لگ گئی, وہ تو لتر ماریا کر, جدو حرکت کرے نا تو لتر ماریا کر, لتر مارنے تو سکون چ آ جانا. پھر وہ تھوڑی دیر گزری انہیں پھر حرکت شروع کر دینی, حتیٰ کہ وہ ایک دن تنگ آیا, انہیں کوئی زور دی شے لایا کہ ڈنڈا ماریا تو وہ مر گیا. نہ تیرا مچھر چھڈوے نہ تو چھڈوے. اصل وجہ کی سی؟ وجہ ایسی انہیں اللہ دے نبی ابراہیم علیہ السلام بھی توہین کیتی سی, پھر رب اپنے نبیاں دی توہین برداشت نہیں کرتا. حضرت سیدنا یوسف علیہ السلام مصر دے بازار دے اندر وکدے رہے, اللہ تعالیٰ دی ذات اونی دیر تک مصر والے معاف نہیں سی کیتا جد تک مصر دا بچہ یوسف علیہ السلام نے قدمہ دے جو کے معافی نہیں سی مانگیا. سبحان اللہ. رب انہاں غیور ہے تے اپنے نبی دے بارے کنی کو اللہ غیرت رکھدا ہے, جنہاں دے صدقے کائنات بنائی ہے. معلوم ہویا کہ ایسا نہیں سی کہ کوئی کمزوری سی کسی امر دی. پہلی چیز رضے کر رہے ہیں کہ جدوں انسان دے نال زیادتی ہوئے تے اگلا خاموش ہوئے تے وہ دی خاموشی دی وجہ وہ دی کمزوری ہوندی ہے. دوسری وجہ اگلا جس نال زیادتی ہو رہی ہے کمزور بھی نہیں تے انتہا درجے دا شریف دل ہے, رحم دل ہے, اور دل چ رحم نہ ہو رہی, اگلا زیادتی کر بھی رہا ہوئے انہوں بھی معافی کرنا چاہتا. تو ایتھے معلوم ہویا کمزوری نہیں سی. ایتھے اللہ رب العزت نے اپنے نبی نو کریمانہ دل ہی انہاں کا عطا فرمایا سی, انہاں کا کریمانہ دل عطا فرمایا سی کہ آقا علیہ السلام میں گوارا ہی نہیں سن کر دے کہ انہاں دے عذاب آئے. وہ دی مثال طائف دیاں پہاڑیاں, طائف دے لوگ حضور نے لو لوہان کیتا, پتھر مارے, فرشتے آسمان کے رو رہے نے, اللہ دے چیخا مارے نے, بلک رہے نے, اللہ تیرا حبیب ہے جنہیں صدقے کائنات نے بنائے, اللہ وہ دنال اتنی زیادتی انہاں لوگاں کیتی ہے, جے حکم دیں جیسی انہاں دے عذاب مسلط کر دئیے. اللہ فرمایا میں نہیں کہندا کہ عذاب مسلط کرو, یہ میری اجازت نہیں, لیکن تسی یار کول جاؤ, درے یار دے جا کے پتہ کرو, جی میں میرا یار آکھے ان کر دے. جے یار آکھے عذاب دیو انہاں برباد کر دیو تو پھر برباد کر دیا. جے یار انہاں سزا نہ دیتی تو پھر میں یار دے ارادے ہوئے. اللہ یار دی رضا شروع تو ہی آئی تکڑ قیامت دے دن تکڑ ہر لمحہ اللہ حضور دی رضا چاہتا. اس کے اندر کوئی شک نہیں. آسمان دے فرشتے آئے جنہاں دی پہاڑاں تے ڈیوٹی ہے, جنہاں دی پانی تے ڈیوٹی ہے, جنہاں دی ہوا تے ڈیوٹی ہے, بارش دی ڈیوٹی ہے, سارے فرشتے حضور دی بارگاہ. آقا حکم دیو, پہاڑیاں والا آندا ہے حکم دیو, دو پہاڑیاں دے درمیان دھیان کر کے ملا چھڑنا, کھاتا ختم. دوجا ہوا آندا ہے آقا جی حکم دیو تے اتنی تیز نیری طوفان آوے کہ انہاں تباہ کیتا جائے. پانی والا آندا ہے آقا جی حکم دیو تے پانی دا رخ ادھے کرنا تے سنے انہاں دیاں بستیاں تے پہاڑیاں ہر شے پانی روڑ کے لے جے. پر میرے آقا علیہ السلام نے ہاتھ اٹھائے, فرمایا اللہ انہاں نے ہدایت عطا فرما, انہاں نے
ہدایت عطا فرما یہ من نہیں جان دے شاباش کی تھی آقا انہاں دکھ دیتے ہیں تکلیف دیتی ہیں آپ دعا فرما رہے ہو میرے آقا علیہ السلام نے فرمایا تسی انہاں دیکھ رہے ہو میں انہاں دے وچوں انہاں دیکھ رہے ہیں جنہاں میرا کلمہ پڑھ لینا ہے معلوم ہوا کہ رب نے اپنے محبوب نے بہت ہی آلہ جدی آلہ دی انتہا کنی او دل اس دل دے اندر اپنی امت دا درد محبت عطا فرمائی کہ حضور نے اپنی امت دے نال شفقت فرمائی ہن رضے کرنا چاہنا میں جیڑا محبوب مکے کے اندر رہن والا تے مکے دے لوگ تکلیف دے رہے نے طرح طرح دیاں عزیتاں دیتیاں نے حتیٰ کہ وطن میں چھوڑیا ہجرت بھی فرمائی وہ لوگ دعوت دے رہے ہیں ایک کو زیادتی کر رہے ہیں دوجہ آندے نے بول کے آندے نے میں جڑا عذاب جڑا تسی سان دھمکیاں دیندے ہو نا جڑا آندے ہو عذاب آوے تا اللہ نے پکڑے کہ تسی وہ آن دے اللہ نے کی فرمایا اللہ فرمایا ما کان اللہ لیعذبہم وانت فیہم محبوب یہ دھیان دینا عذاب دے آن دے ہو انہاں نے عذاب نہیں دینا وہ دی وجہ کی ہے انت فیہم تسی یہ نوے سے موجود ہو تسی یہ نویچ موجود ہو ایمانداری نہ دسیا کافر بھی ہوئے ظالم بھی ہوئے نافرمان بھی ہوئے تکلیف دین والا بھی ہوئے تے آنکھیں بھی عذاب آن دیو اللہ نے یار تیری وجہ تو انہاں دی عذاب نہیں لے ہونا تو جدو دن معاشر کا ہونا ہے حضور موجود ہون دے کہ حضور دی امت موجود ہو گئی تے امت دے گناہگار ہون دے چاہے گناہگار ہون دے پڑھنے آتے کلمہ ہی ہون دے نا حضور دا کلمہ پڑھ دے ہون دے نا تے میدان معاشر بھی ہوئے آقا بھی موجود ہون دے مجرم ہی کول موجود ہون دے آقا کی موجودگی دے اندر ایمان دائی نہ دسیا رب اوتھے کی عذاب دے دا ایسا ممکن نہیں نا کہ حضور دی موجودگی دے اندر رب عذاب دے حضور دے امت نا سنو میرے آقا علیہ السلام نے فرمایا کہ دن قیامت دے سب نو زیادہ من کس چیز کی تکلیف ہوئے دی فرمایا انہاں لوکاں دی وجہ تو تکلیف ہوئے دی جیڑے والدین دے نافرمان سب نو زیادہ دیاڑے قیامت دے من والدین دے نافرمانہ دی وجہ تو تکلیف ہوئے دی اس حدیث پاک کے اندر دو پہلو نے ایک والدین کی نافرمانی دوسری میرے آقا علیہ السلام دی شفقت امید ہے کہ یہ درمیان ہی ٹائم ختم ہو جائے دا حدیث تھوڑی طویل ہے ایک والدین دی نافرمانی دوسری حضور دی شفقت محبت حضور دا رحم اپنی امت دے میرے کریم فرماندے نے دیاڑے قیامت دے سب نو زیادہ تکلیف میں والدین دے نافرمان دی وجہ ہو رہی کیویں آقا علیہ السلام نے فرمایا جنت دے اندر جنتی چلے جان گے جنمی جنم دے اندر ہون دے او لوگ یہ دنیا دے اندر والدین اذیت دیندے رہے تکلیف دیندے رہے پریشان کرتے رہے نافرمانیاں کرتے رہے انہاں دیاں چیخاں دی آواز جنتی سنن گے جنتی سنن کے چیخاں دی آواز انہاں دی رونے دی بلکنے دی آواز جنتی سنن دے میرے آقا علیہ السلام فرماندے نے کہ میں جنت دے اندر بے تاب ہو جاؤں میرے کو انہاں دی چیخاں برداشت نہیں ہونی اپنا مقام چھوڑ کے اللہ رب العزت عرش کے تھلے سر سجدے دے اندر رکھ دیا اللہ انہاں دے رحم فرما اللہ انہاں دے رحم فرما کرم فرما انہاں دی بخشش فرما اللہ فرمائے گا حبیب اے والدین دے نافرمان نے انہی دیر تک انہاں معافی نہیں ہونی جد تک انہاں دے والدین انہاں معاف نہ کر دیں آقا علیہ السلام دی اس گل نہ اللہ ٹھکرا نہیں دیا حضور دی سفارش نہ اللہ ٹھکرا نہیں دیا اے دے وچ حضور دی کریمی ظاہر کرنا چاہندا ہے اور دنیا دے اندر والدین دے نافرمان دی سزا دسنا چاہندا ہے اللہ فرمائے گا حبیب اپنے مقام دے تشریف لے جاؤ جد تک انہاں دے والدین انہاں معاف نہ کیتا انہاں دی سزا ختم نہیں ہونی
آقا فرماندے نے میں جنت کے اندر اپنے مقام تے چلا جاواں گا تے کچھ دیر تک میری توجہ ادو ہٹائی جائے گی. یہ جڑیاں چیخاں نے نا انہاں دیاں دوزخیاں دیاں